السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہویا حق نواز تابش۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک we کیتا کرو، سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ اج پھر دو چار دوہڑے نویں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ گل ویساں پر گل دوئی نہ ہوسی، توئیں محسن دا اقرار آ۔ مینوں پتہ نہیں کس مجبوری توں تیری ذات دے نال پیار آ۔ رکھیں لاج شریک دے شہر اچ وسنا ہے، ایہو روز میرا تکرار آ۔ تیرے گھاٹیاں صحت ونجا چھوڑی اے، نہیں تاں کداں کوئی درد بیمار آ۔ ہاسوں سک تاں مگروں بھج پئی آئی، گل ہار فراق دے پا کے۔ ہکو ہاس تصور خاناں دا، دوئے شاہی تے سیج بھلا کے۔ پچھوں یاد پنل وچ بھجدی رہی، ہائے ہائے دے لفظ الا کے۔ ہک تابش خاص مثال بنا گئی، انج موئی اے تھل اچ آ کے۔ کدی دل شاہ زور جے من ویندا، ہک میں مجبور دی زاری۔ اے نت دے روون مگروں لاہندے، سکھی نبھیا زندگی ساری۔ اسے منہ دے بار چا سٹیا اے، جیہڑی ہائی آ سنگت پیاری۔ اسے منکھ توں تابش مکدا وینا، مینوں کائی نہیں ہور بیماری۔ اداں جگ تے ڈھیر وقار آسے، جداں ہاسے دم دا دم اے۔ ہاسے سکھ دیاں نیندراں سیں ویندے، گھٹ یقیناً اتنے غم اے۔ ہن اللہ پیا ویہدئی رات خدا دی، نت روندیاں ویندی دم اے۔ آپوں ڈاڈھیاں نال گزارے کرنے، اے وی کہیں دا تابش کم اے۔ سر آئیاں راٹھ نبھا ویندن، ہر حالات میدان دی سہہ کے۔ نبھ ویندن ڈنگ زندگانی دے، سجناں توں وکھریاں رہ کے۔ تینوں بھل اے توڑ مناون آسیں، غربت توں بھیڑا پائے کے۔ اٹھ جیڈے وی کمزور ہوون، تاں وی بھار تاں چیندن بہہ کے۔ جیویں فجر دوپہر تے پیشیں دیگر، بالآخر ہوندی شام اے۔ جیویں فجر دوپہر تے پیشیں دیگر، بالآخر ہوندی شام اے۔ انجے وانگ انسان دیاں سوچاں دا ویندا ہو تبدیل نظام اے۔ سانگے درد اخیری مک ویندن، ہو ویندن ختم سلام اے۔ بھلا کون کسے نوں لکھ دیندا اے ساری زندگی دا اسٹام اے۔ تساں کر لئی اے تہاڈی اپنی مرضی، اساں بے تکیائی نہیں کرنی۔ تیری جائز نجائز تے کسدیاں راہنا اے، دل مرضی آئی نہیں کرنی۔ چنگے نبھے ہوئے وقت دے اوڈھر لا تے، خوش درد خدائی نہیں کرنی۔ جھٹ تاک ولا کے رو لینا اے، تیرے نال لڑائی نہیں کرنی۔ ونج ونج پردیس مبارک ہووی، کے کرنی وطن تے رہ کے۔ ہن چار دیہاڑے رج لیسیں، نویں پیار دی چھاں تے بہہ کے۔ پھٹ گیاں دے کے نروار ہوندن، ایڈے ہاشمی صدمے سہہ کے۔ ہنج پلکاں دے دروازے تے، آپے سک ویسیں واہ واہ کے۔ مقدر میرے دی ریاست تے جیہڑا کل تائیں حکومت کریندا رہیا اے۔ میرے دل دی نگری چوں خوشیاں نوں کڈھ تے او غم دے چبارے گھتیندا رہیا اے۔ جیہڑا میری زندگی دا ہائی محافظ، اوہیو راہ تے ٹوڑے کھٹیندا رہیا اے۔ او کسے مخالف دے آکھے اکھایاں میرے سکھ دے بوٹے پٹیندا رہیا اے۔ او وٹ گھت کے متھے تے غیراں دے ساویں رسائیاں دے ورقے پڑھیندا رہیا اے۔ میں دولت بھرم دی جڑیندا رہیاں۔ حیران آں میں اوہدے ہتھ دی صفائی توں جو لٹ کے دلاسے وی دیندا رہیا اے۔ جبھ سڑ پوے ذل جے دیواں پلوتا، جتھے یاد آوے دعا دے چھڑیناں۔ بس اتنا سوچیناں بھائیوال ہو کے میرے بارے کے کوئی سوچیندا رہیا اے۔ شامی وطن توں ٹردے سجناں دے پلو ہجھ توں وت وت پھدے۔ تساں نہ ونجیا اے میری نہیں نبھنی، وڈے عاجزی دے ہتھ بدھے۔ انہاں کنڈ کیتی اکھیں حد بھن چھوڑی، اساں رو رو ہو گئے ادھے۔ غربت وچ کھڑیاں سنگتاں دے ظل وگھرا کھوج نہ لدھے۔ ایڈا بھارا بار وچھوڑیاں دا، کداں درد غریب توں چونا اے۔ اکھ ریس چا کرنی اے ساون دی، روح جھٹے جھٹے کاہلیاں پونا اے۔ ساری زندگی فرق دی گھت گھت کے، توئیں سجن دوریڈیاں رہونا اے۔ جینوں بانہہ تے سون دی عادت گھتی ای، بھلا اس کوئی جیندیاں سونا اے۔ وطناں دیاں رونقاں بیلی واپس لایا، ہن دل پردیس توں چا لائے۔ ہک وس نہیں اوڈھر اکھیاں دے، دوئے بھارے بھار چوا لائے۔ میرے صبراں دے کشمیر وچوں اودر دی فوج ہٹا لائے۔ تینوں جگ لجپال سدیندا وسیں، گل درد غریب نوں لا لائے۔ چنگے سجن چھڑیندیاں سوچنا پوندے ای، بندے سٹ گھتدے سویں سنج نہیں۔ جیڈا زور دا ماریے سوٹا پانی وچ، کدی ہوندا انجو انج نہیں۔ مینوں اتنا نہ آکھیوئی، میرے جیندیاں وطن توں ونج نہیں۔ اسے دینہہ دی چڑھی ہوئی ہنجواں دی، ابرار ڈکیندی جنج نہیں۔ میں تاں دل اچ یار سنبھالی وتیوم، رلے گزرے ہک ہک پل نوں۔ توں ساون کر سیراب نہ سگیوں، میریاں اکھیں دے سکدے تھل نوں۔ میری آس سوالی لوندی رہی، توئیں حاتم طائی دے بل نوں۔ پکھی دو دینہہ درد جے لاون دیندوں، نہ یا لگدی لیک محل نوں۔ اداں میں ہم بخت سلامت ہن، جداں ٹریاں نال رلا کے۔ اداں ہن گناہ سمجھیندے، میرے قدماں توں سر چا کے۔ مینوں جیویں جیویں مجبوریاں ویڑھ چا گھتیا اے، ڈٹھا کہیں نہیں منہ پرتا کے۔ گئی بھج کھبلیٹ تے لگ گئیاں ڈاراں، کرلاٹ ابرار پچا کے۔ ساول منیاں تے جیہڑے لجپال ہوون، آ ویندن بنیاں تے۔ اللہ حافظ۔